ملک ایران ہے، ایران دا ایک صوبہ جدا نام اصفہان ہے۔ اصفہان صوبے دے اندر ایک چھوٹی جی بستی ہے جدا نام ایک حبئی۔ حبئی وادی دے لوگ آتش پرست نے اگ دی پوجا کرنے والے نے انہاں دا سردار جدا نام بوزخشان اپنے علاقے دا نمبردار تے چودھری ہے۔ اگ دی پوجا کرنے والے دا سردار بہت بڑا انہیں حبئی وادی دے اندر ایک محل بنائے۔ دولت اللہ نے بڑی دیتی مگر اولاد ورگی دولت نہیں۔ انہیں اپنے محل دے اندر ایک کمرہ بنائے تو اس کمرے دے اندر ایک آتش کدہ بنائے جتھے ہر ویلے اگ جل دیئے۔ وہ دے باپ دادے پردادے تو کسی نے اس اگ نو کدے بجھن نہیں دیتا، ہر ویلے اگ دی پوجا کر دیں۔ انہیں روزانہ اگ دے سامنے بیٹھ کے پوجا کر کے تے عرض کرنی اے میرے معبود دولت تے بڑی ملی پر میں نو پتر دے دینا کدے، میری کو دولت دا وارث آ جائے، میرا بھی دنیا تے نام زندہ رہے، پتر مانگ دے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے سکھ پتران دی سکھ پتران دی ڈاڈی ہوان دی آکھن لوگے سے آنے نبیاں بھی منگیا کر کر عذر بہانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے۔ ابراہیم علیہ السلام نے بھی عرض کی تھی رب حب لی من الصالحین پتر دے۔ زکریا علیہ السلام نے بھی عرض کی تھی رب حب لی من لدنک ذریۃ طیبہ پتر دے۔ اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے۔ اگ دی پوجا کردہ بوزخشان دے روز کہندہ میرے معبود میں نو پتر عطا کر، اگ نے کی دینا سی اللہ نے انہوں پتر عطا فرما دیتا۔ انہیں اپنے بیٹے دا نام رکھیا مابا۔ گرامی قدر حضرات وڈیری عمر اولاد ملی ہوئے چاہی عجیب چڑھ گئے۔ اکلوتی اولاد تے سیرت نگار لکھ دینے کہ اپنے پتر نو انج پال دا جویں لوگ اپنیاں بیٹیاں نو پال دے، پردے چ رکھ کے بڑے نازو نام دے نال اپنی بیٹے نو پال رہے ہیں۔ چودھریاں دی اولاد سی، دولت دی گھر وچ فراوانی سی، بڑے اہتمام دے نال اپنے پتر نو نوکر چاکر رکھ کے دیتے جڑے بڑا خیال رکھ رہے تھے، بڑے ناز تے نام دے نال بچے نو پالیا جا رہے ہیں۔ بچہ جڑے ملے جی میں سنا دے مانگا رانا سلطان صاحب جی بڑے محبت والے میرے پرانے ویر نے آج بڑی دیر بعد انہاں مینوں زیارت کرائی، کہندے نے او شعر سنایو، میں انشاءاللہ سنا کے جاواں گا۔ ماں باپ پال رہا تھے، ایک دن باپ نے انگلی نہ لگایا تو اس کمرے چلے گئے جتھے اگ پہ جلدی اگ دے سامنے بٹھا کے کہنے لگا بیٹا ہن تو گلاں کرن لگ پے ہیں، یاد رکھی کہ آ جڑی اگ نا اے معبود ہے تیرا بھی، تیرے باپ دا بھی، تیرے دادے دا بھی، اسی اگ دی پوجا کرنے والے ہیں، انہوں اسی اپنا معبود مننے ہاں، تو بھی اگ نو پوج تے اے دے کولو جو منگنا ہے اگ کولو منگنا ہے۔ بچہ پہلے دن جدو اگ دے سامنے بیٹھ کے پوجا کر لگا نا، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ سنجری جدو آپ اجمیر شریف ڈیرے لگائے نا تے آپ نو کسے دسیا کہ تہاڈے قریب ہی ڈیرا لگایا 6 آتش پرست نے جڑے اگ دی پوجا کر دے، اتنا زہد تے تقوی کما دے نے، اتنی عبادات کر دے نے کہ 6 مہینے روزہ رکھ دے نے، 6 مہینے دے بعد تھوڑا جا کھانا کھا کے روزہ افطار کر دے نے، پھر 6 مہینے دا روزہ رکھ لیں دے۔ انہاں آتش پرستانوں کسے جا کے دسیا کہ تہاڈے قریب ایک اللہ دا ولی آئے، وہ زیارت کرنا ہے۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ انہاں نو فرماوا لگے تسی تقوی تے اتنا مجاہدہ اتنا کر دے ہو تے پوجا اگ دی کر دے ہو۔ انہاں آتش پرستاں نے آکھیا کہ بابا جی تہاڈے نبی تے جڑا اللہ نے قرآن نازل کیتے نا اس قرآن وچ ایک آیت ہے، او آیت پڑھ کے اسی اگ دی پوجا کرنی شروع کیتی۔ آپ نے فرمایا او کیڑی آیت ہے؟ پڑھا بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔
تو ہاڑے پیڑ دیاں فضاواں گونج دیاں رہنے جو بولو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. اللہ فرماتا ڈرو آگ کولو جدہ بالن انسان تے پتھر ہون گے. وہ کہنے لگے کہ بابا جی اللہ نے فرمایا قرآن وچ کہ آگ کولو ڈرو تے ایدہ بالن انسان تے پتھر بنن گے. اسی آگ دی پوجا اس واسطے کرنے ہاں کہ قیامت نو جدو اللہ سانو آگ وچ سٹے تے اے آگ سانو ساڑے نہ انو ساڑے نہ پیار ہو جائے. ہاس کے بابا معین الدین چیشتی اجمیری رحمت اللہ علیہ فرماندے نے بس اینی وجہ تو دی پوجا کری جاندے ہو. کہنے لگے جی بابا جی نے اپنی جتی اتار کے تے آگے چ سٹی. بڑی دیر جتی آگے وچ رہی. آپ نے انج کر کے نا بڑی دیر دے بعد ہاتھ ڈال کے تے جتی باہر کڈی تے انہاں جتی وکھا کے فرماندے نے چلے ہو ایویں اگ دی پوجا کری جاندے ہو. اگ دے یاری مالک نہ لا لئیے تے اگ تے جتی دا تسمہ نہیں ساڑ سکتی. یہ یاری اگ دے مالک نہ لگ جائے اگ تے جتی دا تسمہ نہیں ساڑ سکتی. گرامی قدر حضرات او بچہ بھی جدو ماں با آگ دے سامنے بیٹھا نا تے پوجا کر لگا پر بچے نو خیال آیا کہ نہیں اے معبود نہیں ہو سکتی. جڑی پانی ڈالیں بجھ جائے وہ آپ معبود تے نہیں نہ ہو سکتی جڑی اپنے آپ نو نہ بچا سکے. حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جدو بچے سننا تے آپ دا چاچا آذر بت بنا دا سی. او دے بچے روزانہ بت ویچن جاندے تے آذر دے بنائے بت بڑے مشہور سن. او دے بت جڑے کندیاں تے لاد کے تے بچے بت ویچن جاندے بڑے چنگا بت ہے میرا بت بارش بھی برسا دیندا ہے. دوسرا آواز دے کے کہندا آ میرا بت جڑا نا اے پتر دیندا ہے. تیسرا بول کے کہندا آ جڑا میرا بت ہے نا اے دعاواں قبول کردا ہے. ایک دن آذر نے چاچے نے بت بنا کے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے دیتا جا بت بیچ کے آ. حضرت ابراہیم علیہ السلام بت بیچن ٹر پے. رب دا نبی بت دے گلے چ رسی ڈال کے نا انہوں گسیڑ دے گلیاں چلے جا رہے تے آواز پتہ کی دیندے نے فرماندے نے بت لے لو بارش بھی نہیں پاندا. بت لے لو بارش بھی نہیں پاندا پتر بھی نہیں دیندا سندا بھی نہیں بولدا بھی نہیں. بت لے لو تے رسی پا کے گلے چ گلیاں چ گسیڑ تے ذلیل کر دے بتاں نو جا رہے. ایک مائی نے کھڑکی کھولی تے کھڑکی کھول کے کہندی ابراہیم اب بت مینوں بیچ دے. آپ نے فرمایا تیرا پہلا بت کتھے گیا؟ کہنے لگی چور لے گیا ہے. کی لے گیا؟ چور لے گیا. حضرت ابراہیم علیہ السلام واہ ابراہیم تیری عظمت تو صدقے کیا دلائل دیتے اللہ دی توحید دے. بول کے فرماتے نے اما مینوں سچی دس جڑا اپنے آپ نو چور کولوں نہیں بچا سکیا تے اپنی راکھی نہیں کر سکیا وہ تیری راکھی کی کرے گا. گل مائی دے دل نو لگی تے مائی بول کے کہندی ابراہیم کوئی او بھی رب ہوندا جڑا ساڈی راکھی کرے. آپ نے فرمایا او بھی ہوندا ہے. مائی کہندی کنے دا ملدا ہے او کنے دا ملدا ہے. رو کے فرمان لگے او پیسیاں نال نہیں ملدا. مائی کہندی کنج ملدا؟ فرمایا تو میرا پڑھ کلمہ میں تینوں دے نال ملا دینا. کلمہ پڑھ میں تینوں سے رب نال ملا دے جڑا ساڈیاں راکھیاں کر دے. فاللہ خیر حافظ وهو ارحم الراحمین ان کل نفس لما علیہا حافظ. گرامی قدر حضرات حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے بھی فرمایا کہ آگ مالک نہ یاری لگ جائے تے آگ تے جتی دا تسمہ بھی نہیں ساڑ دی. او بچہ جدو بہت آگ دے سامنے بیٹھا نا تے او دے اندر ایک ہوری آگ لگی. او آگ کیڑی ہے چلنا لے کے تو انہوں حضرت بابا بلے شاہ دے دربار ہوتے. چلو تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے. میں تو انہوں عرض کیتا سی میں حافظ آباد جانا میں نہیں سبحان اللہ دیو میرا حافظ آباد تک گزارا ہو جاوے. حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے آگ تے عشق تو میں ایک برابر تے عشق دا نام بدھے بلے ساڑے ککھ تے کانے تے عشق ساڑے
تن میرا اگ بلے تے بجاوے پانی دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اتھے کچھ نہیں سجدہ جتھے عشق نے لا لیا ڈیرا باہر دنیا دی آگ تے اندر عشق دی آگ لگی او جڑی دوزخ دی آگ نو بجا دیں دی ہے تب پھر دنیا دی آگ بچے دا دل نہ کرے میں آگ دی پوجا کرا تھوڑا جا بچہ تھوڑا جا لڑک پان تو جوانی ملٹو رہا نا 8-10 سال دی عمر ہوئی تے ایک دن باپ نے پتر نو بلا کے آکھیا کہ میں کدھر سفر تے 2-3 دن واسطے چلے ہاں تے پتر تو چودھریاں دا پتر ہیں میرے بعد غلام کدھر بگڑ نہ جاواں تے انج کرنا ہے اپنے کھیتاں تے جانا ہے تے زمینداری کرانی ہے تے غلاماں دا خیال رکھی کام ٹھیک کر دینے کہ نہیں ادھر غلاماں نے دسیا کہ اج تو بعد میری ذمہ داریاں میرا پتر بابا ادا کرے گا نازاں دا پالیا پتر پہلے دن جدو اپنے گھر چو نکلیا تے ٹوریا پہلیاں والا پہلے دن گھروں نکلیا تے عجیب طرح دنیا داری پر پیا ویکھ دائی اچانک بچے دے نا گلی وچ آواز کرنا وچ گھنٹیاں دی آئی کیوں گھنٹیاں پیاں بج دیا بچے دی عادت ہوندی ہے کہ بچے جدھر گھنٹیاں دی آواز یا کوئی ایسی چیز دیکھن تے بچے بھول جاندے نے کام کیڑے ایسا بچے ادھر ٹر پندے مابا گھنٹیاں دی آواز وال ٹریا تے جا کے دیکھا کہ گھنٹیاں دی آواز عیسائیاں دے گرجے وچ آ رہی ہے عیسائیاں دے گرجے تے دروازے تے سیڑھیاں تے جا کے بیٹھ کے دیکھا تے اندر عیسائیاں دے پادری اور عیسائی بیٹھ کے تے اپنی پوجا پاٹ اپنی عبادت پہ کر دینے تے گھنٹیاں بجا کے عبادت کر دینے آج بھی عیسائی تو سا دیکھو گھنٹیاں بجا دینے اسی اذان پڑھ کے لوگوں کٹھے کرنے آ وہ گھنٹیاں بجا کے کٹھے کر دینے ماں با سارا دن بیٹھ کے تے عیسائیاں نو عبادت کردہ ویکھدا رہیا شام لے جدو گھر آیا تے اگلے دن دوبارہ جدو کھیتا وال ٹریا تے پھر گھنٹیاں دی آوازیں بچے دا دل ادھر کھینچ دے کل تے بچہ سیڑھیاں تے بیٹھا مگر اج اندر جا کے نہ تے انہیں عیسائیاں دے پادری دے قریب بیٹھ کے تے عیسائیاں دے طریقے نال اللہ دی عبادت کرنا شروع کر دیتی ماں باپ نو سکون ملیا تیسرے دن پھر سارا دن گرجے چو گزار کے تے عبادت کر کے چلا گیا 3 دن دے بعد جدو باپ گھر آیا تے بوزخشان نے اپنی غلامہ نو پوچھیا ہاں بھئی میرا پتر کھیتا وال آیا تے کیسا کم ہویا غلامہ کیا تے آیا ہی نہیں ماں نو پوچھا تے ماں نے آکھیا میں 3 دن بھیج دی رہی ہوں باپ نو خیال آیا میں تے بڑے نازاں نال پالیا سی تے 3 دن پہلی بار گھروں نکلیا تے پہلے دن آوارہ ہو گئے گیا کتھے انہیں منہ تے تھپڑ بیٹے دے مارے جڑے نازاں نال پالیا سی پوچھا کتھے گیا سے بچے نے جھوٹ بولنا کدے سکھے نہیں سی مابا نے ہاتھ جوڑے تے عرض کی تھی بابا او عیسائیاں دا گر جائے تے اوتھے عیسائی عبادت پہ کر دے سن اپنے رب دی تے میں انہاں نال جا کے عبادت کر دا رہا باپ دے دل نو ہاتھ لگیا تے انہوں خیال آیا کہ اگر میرا پتر ہو کے تے اللہ دی عبادت کرنا شروع ہو گیا تے میں تے آتش پرستہ دا سردارہ تے میری تے چودر مک گئی اکلی میری اولاد ہے تے میں سارے آتش پرستہ دا علاقے دا سردارہ تے میرا پتر ہو کے اگ دی پوجا نہیں کر دا تے اے اللہ دی عبادت کر دے انہیں پتر نو کمرے چ قید کر دیتا 2-4 دن سختی کی تھی پر پتر پیران تے مضبوط رہا عشق آ گیا نا پیران تے مضبوط ہو گیا بچے نے آکھیا میں عبادت انہاں دے رب دی کرنی ہے باپ نے دیکھا کہ سختی نہیں ماندا قریب بیٹھ کے کہنے لگا پتر اپنا رب چھڑ کے تے غیراں دے رب دی عبادت نہیں کری دی باپ پتر نو سمجھاندا تے پتر باپ نو پیا کہ ابو جی میں ویکھ کے آیا ساڈے رب نالوں انہاں دا رب چنگا ہے پتر باپ نو پیا سمجھاوے آکھیا ابا جی ساڈے رب نالوں انہاں دا رب چنگا ہے لے چلنا پھر بابا بلے شاہ دے دربار ہوتے یار بولو سبحان اللہ یہ تقریر 3-4 گھنٹے والی ہے میں تو انہوں گھنٹے جو انشاءاللہ سنا کے چلے جانا ہے بھائی میں تو انہوں عشق دے پینڈے پا چلے ہیں ایمینی بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راب خدا نہ قراب
خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قراب خدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، علماء حق اہل سنت سبحان اللہ زندہ باد زندہ باد اچھا بولو سارے بھائی زندہ باد بے شمار ہن بولو سبحان اللہ عشق میں سوکھا نہیں ہو سجنان بھائیدہ عشق میں سوکھا نہیں ہو سجنان بھائیدہ کدے کدے دید لے سولی چڑھ جائے کدے کدے دید لئی سولی چڑھ جائی دا باپ پتروں دن بھی مار دیتے رات بھی مار دے کہندہ تس آگ دی پوجا کرنی کہ نہیں تے بچہ کہندہ ماندہ ہی نہیں ایک دن اس بچے نے پادری نو پیغام بھیجا کہ او جڑے رب دی تو عبادت کرنا میں اس رب نو ملنا چاہنا میری ملاقات کرا توجہ ہے ہمیشہ مشرک نے یہی سمجھا کہ رب او ہوندہ معبود او ہوندہ جڑا اکھ دے سامنے ہوئے انسان نے کدے پتھر دا رب بنا کے پوجا کی تھی کدے درخت نو پوج لیا کدے چان نو پوج لیا کدے سورج نو پوج لیا کدے اپنے ورگے انسان فرعون تے نمرود نو پوج لیا کدے اگ دی پوجا کر لی کیونکہ انسان سمجھ دسی معبود او ہوندہ جڑا اکھ دے سامنے ہوئے اتے نبیاں آکے دسیا کہ جلیا جڑا نظری آ جاوے وہ تو رب ہوندہ ہی نہیں جنہوں اس ظاہری اکھنا انسان دیکھ سکے وہ نہیں رب وہ دا جسم بھی نہیں وہ دا وجود بھی نہیں لا مثل لہو ولا مثال لہو نہ وہ دی مثل تے نہ وہ دی مثال ہے وہ بچہ سمجھدا سی کہ جی میں آگ ہر ویلے سامنے رہ دی انہاں دا معبود بھی کوئی ایمیں دا کہنے لگا کہ میں اپنے رب نال ملا اس پادری نے پیغام بھیجا کہ میں رب نال نہیں ملا سکتا میری اتنی اوقات نہیں ہاں ملک شام چلا جا اوتھے ساڈا مرکز عیسائیاں دا اوتھے جڑا پادری ہے نا وہ تینوں رب نال ملاوے گا اور رب دا بڑا قریبی ہے بچے نے پیغام بھیجا کہ میں ملک شام کی میں جاما پادری نے پیغام بھیجا کہ فلان رات قافلہ ایران تو شام وال جانا ہے تیاری کر کے آ جاویں میں تینوں شام بھیج دیواں گا لو بھائی عشق دی داستان شروع ہو گئی میں لفظ اولاد ترجمہ سنانا بس نوجوانوں جڑے ویلے قافلے تے جاون دا ویلا آیا اس بچے نے بیڑیاں توڑیاں ہاتھ کڑیاں توڑیاں بیڑیاں توڑ کے قافلے دے نال ملے اپنا باپ چھڑیا ماں چھڑی اپنا چودر چھوڑ کے جائے دادا چھوڑ کے تے بچہ قافلے دے نال ایران تو نکلا ملک شام ور جا رہے ہو تے آسمان ور وے کے کہن لگا نیلی چھت والے ہو میں تینوں ملن آ رہے
آ گیا ملک شام پادری نو آ کے پچھلے پادری دا سلام دے کے کہنے لگا کہ میں نو رب نل ملا پادری نے دیکھیا کہ تے بچہ سادہ ہے انہیں آکھیا رب ایویں نہیں ملدا آکھے کیویں ملے گا آکھیا میری خدمت کر میرا رل کے عبادت کر پہلے میری خدمت کر پھر میں تینوں رب نہ ملاواں گا بچہ رب نو ملن دی خاطر نہ پادری دی دن تے رات خدمت کر رہا خدمت کر دیا بچے نو پتہ چل گیا اے پادری تے بڑا دنیا دار ہے عیسائیوں جنہیں صدقات خیرات دے دے یہ جمع کردہ رہتا ہے سونے دے مٹکے بھر بھر کے انہیں زمین چ دفن کیتے اچانک اس پادری دے مرن دا ویلا آ گیا آخری ویلا آیا تے بابا دے سرانے بہ کے رو کے کہنے لگا آپ تے تو ٹر چلے ہیں میں نے رب نال کیوں نہیں ملایا اس پادری دی روح پرواز کر گئی تے ماں باپ دے سرانے بہ کے روندا رہیا کہ میں تے ساری دنیا ایتھے چھڑ کے آیا سا رب نو ملن واسطے تے انہیں ملائے نہیں آپ ہی مر گئے پادری مریا تے عیسائی روون لگے تے ماں باپ کہندے روو نہ تے بڑا دنیا دار سی انہاں پوچھا کیویں ماں باپ نے زمین کھود کے سونے تے چاندی دے مٹکے 6 نکالے آکھیا آ ویکھو جنہیں صدقے خیرات دیندے رہے ہو تے آپ جمع کردا رہے عیسائیاں نے اس پادری دی لاش نو سولی تے لٹکا دیتا تاکہ آمن والا دوسرا پادری دنیا داری نہ کرے ماں باپ اتھے ٹھہر گیا جڑا نواں پادری آیا بابا کہندا میں دیکھا تے بڑا اللہ والا تے بڑا قرب والا او بڑا اللہ دا پسندیدہ بندہ تقرب الہی والا ہر ویلے عبادت کردا تے ماں باپ دے نال رل کے عبادت کردا نوجوانوں کچھ عرصہ گزریا تو اس پادری دی بھی موت دا ویلا آ گیا تے ماں باپ دے سرانے بیٹھ کے رو کے کہنے لگا تو بھی ٹر چلے ہیں تے مینوں رب نہ کون ملاوے گا اس پادری نے مرن لگیا آکھیا کہ میں تے تینوں رب نہ نہیں ملا سکدا ہاں اگر رب نو ملنا ہے تے او موصل شہر ہے اوتھے چلا جا اوتھے جڑا پادری رہندا او میرے نال زیادہ اللہ دے قریبی ہے او تینوں رب نہ ملاوے گا اے پادری مر گیا تے ماں باپ ٹریا تے موصل شہر دے اندر چلا گیا اوتھوں دے پادری دی بھی خدمت کردا رہیا تے اس پادری دا بھی آخری ویلا آ گیا نوجوانوں جدو پادری بھی مرن لگا تے بچہ ہونوں دے سرانے بہ کے بھی رون کے کہنے لگا تو بھی ٹر چلے ہیں تے مینوں تے رب نہ کسے ملائے نہیں تے میں تے جگ سارا چھڑ کے آ گیا انہیں آکھیا کہ میں بھی رب نہ ملا نہیں سکدا انج کر اموریا شہر چلا جا اتھوں دا پادری تینوں رب نہ ملاوے گا اے پادری مر گیا تے ماں باپ نے چھوڑ کے تے اموریا چلا گیا نوجوانوں جڑے ویلے اموریا والے پادری دیاں اے بڑیاں خدمتاں کردا رہیا کتاباں چ لکھیا اس پادری دا بھی آخری ویلا آیا او پادری دے سرانے بہ کے ماں باپ روئی جا رہے آؤ تے کہنے لگا تم بھی ٹر چلے آئے مینوں رب نال تم ہی نہیں ملایا میں ماں چھڑ کے آیا باپ چھڑ کے آیا چودھراں چھڑ کے آیا اس پادری نے سینے نہ لگا لیا کہنے لگا تو میرے بیٹیاں ورگا ہے کہنے لگا یاد رکھی اس ویلے دھرتی تے کوئی انسان نہیں جیڑا کسی نو رب نال ملا سکے دنیا جاہلیت والی آ گئی کوئی انسان رب نال نہیں ملا سکدا ماں باپ دیاں چیخاں نکل گئیاں کہنے لگا میں تے دنیا چھڑے آیا اس پادری نے جاندی واری سینے نہ لایا کہنے لگا رونا پر میں دینے کو خوش خبری دینا او دنیا تے آنا والا ہے جنہیں دنیا نو رب نال ملا دینا جنہیں لوگاں نو رب نال ملانا بے شمار پادری نے سینے لگا کے آکھیا رو نہ او آن والا ہے کتابہ چ لکھا ایک آوے گا انجیل چ بھی لکھا ہے تورات چ بھی لکھا ہے تے زبور چ بھی لکھا ہے آوے گا ماں با جلدی جلدی انہوں پوچھا دا مرن تو پہلے میں انہوں دس جاؤ دا نا کیے پادری کہنے لگا جو سچی پوچھے تے میں انہوں دے نا دا پتہ کوئی نہیں ماں با کہنے لگا پھر جلدی کر میں انہوں مرن تو پہلے انہوں شہر دا نام دا سجاؤ میں آپ ہی ڈھونڈ لواں گا کہنے لگا جو سچی پوچھے تے میں انہوں دے شہر دے نام دا بھی نہیں پتہ ماں با رو کے کہنے لگا تینوں نام دا بھی نہیں پتہ شہر دا بھی نہیں پتہ علاقے دا بھی نہیں پتہ میں کتھے انہوں ڈھونڈا پادری مرن تو پہلے کہنے لگا مگر تین نشانیاں میں یاد نہیں
کہنے لگا نشانیاں 10. پادری کہنے لگا پہلی نشانی ہے کھجوراں والا شہر ہوئے گا. شہر کھجوراں والا. یہ میں نے کہہ رہے سن جو مدینے دی گل میں اس واسطے شروع کی ہے دے ساری گلاں آ جانیاں. کھجوراں والا شہر ہوئے گا. کہنے لگا دوسری نشانی یہ ہوئے گی کہ وہ دے دعا کمبیاں دے درمیان مہر نبوت ہوئے گی. کہنے لگا تیسری نشانی یہ بے صدقہ نہیں کھاوے گا تے جے کو ہدیہ تے تحفہ دے گا تے او کھا لوے گا. آئی تے نشانیاں ہوندیاں کتاباں چ لکھیاں. ماں باپ پادری دے سینے تے لیٹ کے پیا روے تے پادری دی روح پرواز کر گئی. بچے نے رو کے آسمان وال ویکھیا. کہنے لگا تینوں کتھے ڈھونڈا ربا, میں تینوں کتھے ڈھونڈا. کئی روپ بٹائے اساں تیرے ملنے لئی. جبانوں حضرت پیر حیدر شاہ تاجدار کرتو شریف نے دا عجیب ہی رنگ پیش کیتا. آپ فرماتے ہیں عشق لگاؤ سکھیڑاؤ کھیڑ دینوں, عشق لگاؤ سکھیڑاؤ کھیڑ دینوں, بھول دیاں بھول گئیاں میٹھی کیتی سی طرح بھولے لوالی. انہوں ویخ دیاں کھل گئیاں کجل پایا سی یار دے ویکھنے لئی. ہنجو ڈل دیاں ڈل گئیاں کہ علی حیدر شاہ کلی میں نہیں رل دی کئی سونیاں رل دیاں رل گئیاں. علی حیدر شاہ کلی میں نہیں رل. زندہ باد زندہ باد زندہ باد. اکچار بچہ جدو دنیا تو ٹر گیا زندہ باد. بچہ جدو پادری نے بیکھا دنیا تو ٹر گیا تے بچہ کہندہ انہوں دفن کیتا گیا تے تھوڑی جی میرے کو پیسے کٹھے ہوئے سن. کہندہ میں انہاں پیسے دیا گاواں تے بکریاں خرید لئیاں. اموریا شہر دے وچ جا کے تے میں شہر دے باہر جا کے تے میں چراگاہ وچ ہر ویلے بکریاں تے اونٹ تے اپنیاں گاواں چارنا. پتہ نہیں گاواں او کھجوراں والا شہر کیڑا ہے. علامہ صاحب او بچہ کدے دائیں کدے بائیں کان لگا کے لوگاں دیا گلاں سندا کوئی کھجوراں دیا گلاں کرے تے میں پوچھا کھجوراں والا شہر کیڑا ہے. ماں با کہندے کہ میں گاواں تے بکریاں پہ چاراں تے اچانک ایک قافلہ قریب تو گزریا تے اس قافلے دے دو افراد آپس چ گلاں پہ کر دے تے ایک دوسرے نو پیا کہے کہ اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے. کھجوراں بڑیاں. ماں با دوڑ کے قریب آ کے کہن لگا جڑی گل کیتی ذرا پھر کریا. او کہن لگے اسی اپنے کاروبار دیاں گلاں پہ کرنے آ اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے. ماں با انہوں کہن لگا ذرا جلدی دسے آجے ایک کھجوراں والا شہر کیڑا ہے. انہاں آکھیا تینوں نہیں پتا. کہن لگا میں تے گلی گلی پیا ڈھونڈنا. انہاں آکھیا جیڑا کھجوراں والا شہر ہے انہوں مدینہ آکھدے انہوں مدینہ کہندے. ماں با نے ہاتھ جوڑ لے تے کہن لگا جلدی کرو مینوں اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں نے. انہاں آکھیا سائیں میں لے کے نہیں جانا کچھ پیسے لگ گئے نے. آکھیا پیسے تے کوئی نہیں میریاں گاواں بھی لے لو بکریاں بھی لے لو پر اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں. ایک باری کھجوراں والے شہر لے جاؤ اتھے میرا ماہی وسد ہے.
شاہ جی انہاں کھجوراں بھی لے لیاں تے انہاں نے گاواں بھی لے لیاں بکریاں بھی لے لیاں آکھیا آ تینوں کھجوراں والے شہر لے چلیے کھجیاں والے شہر تھوڑا جا دور گئے نا راہ وچ ایک علاقہ آیا جہدا نام ہے وادی القرا چونکہ سونا بڑا سی نا چودھریاں دا پتر سی نازاں دا پڑیا سی رنگت بھی گوری وہ قافلے والے دی نیت بدل گئی تے وادی القرا دے اندر ایک منڈی لگی اتھے غلام پہ وکدے تے اس بچے نو بھی انہاں مار کے نا بکریاں تے گاواں خرید لیاں کور رکھ لیاں تے لے کے تے بچے نو غلام بنا کے بیچ دیتا واہ عشق تیرے بلے بلے ایتھے یوسف ورگے وک جاندے بچپن سی حضرت یوسف علیہ السلام دا تے آپ نے ایک دن آئینہ ویکھیا تے آئینے وچ اپنی حسن ویکھیا نا تے خیال کی آیا بچپن چ خیال آیا ایڈا میں سونا پتر بھی نبی دا آپ بھی نبی پوترا بھی نبی دا پڑپوتا بھی نبی دا 4 نسلان نسل در نسل نبی میرے نبی نے فرمایا ابن الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم یعنی یوسف بن اسحاق یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم خیال آیا میں ایڈا سونا میں تے نہیں نہ وکنا کدرے میں تے کو غلام تے نہیں نہ میں تے نبیاں دا پتر ہاں تے آپ بھی نبیاں میں تے نہیں وکنا تے انج جڈا میں سونا کدے میں غلام دا پتر ہوندا تے میں وکنا سی تے بڑا مہنگا وکنا سی جڈا میں سونا اللہ نے 32 کھوٹے سکیاں تے وکا دیتا تے کیا حسن گھنے تے مان نہ کری میں تیرے جس سونے کھوٹے سکیاں تے وکا دینا واہ وشکا تیرے بلے بلے یوسف ورگے سونے کھوٹے سکیاں تے وک جاندے تھے او عشق دی وادی وچ بچہ وک گیا وادی القرا دے اندر خریدار جدو خرید کے ٹرے نا تے بچہ انہوں نے جاندہ جاندہ پوچھدا مینوں کتھے لے کے چلے ہو انہاں آکھیا اسی مدینے چلے اسی تینوں خرید کے مدینے لے کے جا رہے ہوں وہ بچے دی چیخ نکل گئی آسمان بلوے کے کہنے لگا دنیا بنان والیا چودھریاں دا پتر سا ماں چھڑے آیا ابو چھڑے آیا دارتا چھڑے آیا ذمہ داریاں چھڑے آیا گلی گلی برباد ہو گیا غلام بن کے وک گیا رو کے کہنے لگا دنیا بنانا والیا جے کدے ہن بھی مل جائے کہ سودا مہنگا کوئی اجے بھی مل جائے کہ سودا مہنگا کوئی یا رسول اللہ رسول کے غلام ہے موت بھی تو زندگی فضول ہے زندگی سبحان اللہ سبحان اللہ نوجوانوں قافلہ ٹریا ٹریا جدو مدینے دے باہر آیا تے او دور تو کھجوراں دے درخت نظری آئے نا تے بچہ قافلے دے ایک ایک جینوں ہاتھ لگا کے پوچھے او درخت کیڑے نے انہاں کیا اینوں ہی تے کھجوراں والا شہر کہندے نے اے تے کھجوراں والا شہر اینوں ہی مدینہ کہندے نے اجڑ چار دی پھراں میں بدوان دے اجڑ چار دی پھراں میں بدوان دے میرا گلیاں شمار آ جائے ایسے واسطے کراؤں میں نت تلے کملی والے نو کدرے پیار آ جائے اس
کسے واسطے کراؤ میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے وہ بچہ جدو مدینے دی گلیاں چاہے نا تے نالے گلیاں چ پھرے نالے کھجوراں دے درخت ویکھے تے نالے ڈھونڈے او کتھے وی جڑا رب نال ملانا او کتھے جڑا رب نال ملانا مالک جدو گھر لے کے آیا تے کہنے لگا تیری ڈیوٹی یہ وے کہ کھجوراں دیاں درختاں تے کھجوراں دا پھل پک گیا ہے تے ہن انج کرنا روزانہ پکیاں کھجوراں اتارنی ہیں تے انہاں نو کریٹ وچ بند کرنا تے میں منڈی ویچ کے آیا کراں گا آسمان ول ویکھ کے کہندا ہے ڈیوٹی بھی کھجوراں دے باغ وچ ہی لائی جے کھجوراں دے باغ وچ ڈیوٹی لگ گئی نوجوانوں پہلے دن جدو بچہ باغ وچ کھجوراں دے گیا تے او اوپر والی ٹہنی تے جا کے بیٹھ گیا جتھوں سارا مدینہ نظری آوے تے اتے بیٹھ کے نا اوپر والی ٹہنی تے دائیں بائیں تے مدینے دی گلی گلی وال چھاتی مار دے او کتھے وے یہ دلی میں آیا او جڑا رب نال ملاندا ہے اور چشتی صاحب عشق مدینے پہنچ گیا حسن اجے نہیں آیا کملی والے اجے مدینے آئے نہیں حضور اجے مکے پہ وس گئے عشق پہلے یار دی گلیاں دا طواف کرنا آ گیا ادھر حضور ہجرت کر کے نا تے مدینے والا آ رہے تے ادھر مابا مدینے پہنچ چکے میرے آقا علیہ السلام نے آ کے نا تے او مقام قباء دے اجے ڈیرے لگائے تے مدینے والے صبح تو شام میرے نبی دیاں راواں ویکھ دے میں پہلی بار مدینے گیا نا تے میرے کو دوست نے علامہ صاحب تے مینوں لے گئے ایک گلی وچ تے ایک مقام تے کھڑا کر کے کہنے لگے آسی صاحب آؤ جگہ جتھے مدینے والے ہجرت والی رات کھلو کے نبی پاک دا انتظار کر دے سن مقام دا نا سنیت الوداع ہے میں پوچھا علامہ صاحب ایتھے کھلو کے انتظار کیوں کر دے سن کہنے لگے آسی صاحب اے اس دور وچ مدینے چ سب تو بلند جگہ سی ایتھے کھلو کے بڑی دور تک نظر آوندا سی میں اتھے کھلو کے جدو دور تک ویکھیا تے مینوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ آج انہاں نو ماہی دیاں اڈیکاں ہوندیاں نے نا جنہاں نو کسے سونے دی سیک ہوئے جنہاں نو تانگ ہوئے کسے محبوب دی اور نیویاں جگہ تے کھلو کے یار دیاں راواں نہیں اڈیک دے اچھیاں تھاواں تے کھلو کے ماہی والے ویکھ دے نے تے تسلی انہاں دی پھر بھی نہیں ہوندی اڈیاں چوک کے پپا پار ہور اچھے ہو کے یار دی راہ ویکھ دے نے تے دروازہ ہوا نال بھی کھڑ کے تے انہاں نو انج لگدا جویں یار آیا ہے انہاں نو انج لگدا جویں ماہی آیا ہے اڈیکاں والے دے تے رنگ ہی وکھرے ہوندے نا گجرات جائیے نا تو اتھے تو بابا کاما والی سرکار بڑا مشہور دربار شریف ہے بابا جی دنائے حضرت بابا کرم الہی المرو بابا کاما والی سرکار ساری زندگی بابے نے کویاں نال پیار کیتا آج بھی دربار تے جا کے ویکھو اتنے کوے تو ساں کدے کٹھے نہیں ویکھے ہون گے جنہیں بابا کاما والے سرکار دے دربار تے ہوندے آپ دی پوچھا سی حضور کوئی توتے پالدا کوئی کبوتر پالدا کوئی کوا کوئی مور پالدا کوئی چڑیا پالدا ایک کوے نال بھی کدے کسے پیار کیتا ہے ایڈا کالا رنگ دا کان آپ نے فرمایا مینوں پتہ ہے اس کالے نال پیار کوئی نہیں کردا پر میں سنے ہیں یار اس کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے علماء فرماتے نے کوے دی عمر 500 سال بھی ہوندی ہے آپ فرماتے نے میں انہاں نال پیار کرنا ہے ہر ویلے میرے بنیرے تے بیٹھے رہن اور کسی دن میرے بنیرے او بھی آ کے کان بہ جاوے جنہیں کملی والے دی زیارت کی تھی ہوئے واہ ڈیکا والے تواڈے رنگ ہی وکھرے نے اور ماں باپ بھی درخت دی اوپر والی ٹہنی تے جا کے بہ جاندا ہے نالے گلیاں والا ویکھدا نالے رو کے کہندا محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں تے ڈب ہنجواں دے وچ چلے آ تو آویں تے تر جا نوجوانوں جے میں تانوں اڈیک ہی سنا دیتی تے ساری تقریر پھر اڈیک تے ہو جانی ہاتھ کھڑے کر کے مینوں بکھاؤ بولو جنوں کملی والے دی اڈیک ہے
ہاتھ تھلے نہ کرے آج نہیں بھائی ہاتھ تھلے نہ کرے آج میں پتہ کیوں کہہ رہا ہوں 1 بج گئے راتوں رات ڈھل گئی میرا دل کرتا جڑی ٹھنڈی جی ہوا پہ چل دی ہے تو ہاڑی تے میری آواز مدینے لے جائے تے گنبد خضرا نو چم کے بوسا لے کے آکھے اکھی ویکھ کے آئیاں تیرے غلام ادھی راتوں رات ڈھل گئی ہے جب بھی تیریاں راواں پہ اڑیک دینے ساڑی اڑیک دی ایک باری ہوکے ہاڑے ہاں ساڑیاں مدینے پہنچ جان تو مل کے سارے تھے میرے نال پڑھیے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا ہن آوی جا واللیل زلفاں انج نہیں بھائی ہاتھ چکے مدینے پیغام پہنچائے آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا ہن آوی جا واللیل زلفاں والیا کملی والیا ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل عدل عمر ورگا نہیں ساڑھے کل حیاء سماؤن والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں اڈیق بھی اویس والی نہیں پر جے کدے آ جائیں تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ آئی تو مل کے پڑھئے آوی جا واللیل زلفاں انہیں میں نہیں قصہ پڑھنا ہے کملی والے آیا آخری ویلے آ جائیں کلمہ پڑھن دا بھرم رہ جائے آوی جا واللیل زلفاں والے آئے اے زلفاں والے والیا ہن آوی جا واللیل زلفاں والیا آوی آوی ناچر لائی نہ جان تیرے دواری تو جان ایمان دلے دا تُدھ بن میں کس کاری آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا ہن آوی جا واللیل زلفاں والیا نوجوانوں ٹہنیاں تے بیٹھ کے آوازاں پہ دیندا ایک دن دے کناں چ آواز آئی کملی والے آ گئے کملی والے بھائی کملی والے زندہ اچھا بولو سارے بھائی اچھا بولو آمین آمین بسم اللہ زندہ باد زندہ باد ہون نہیں ہون بس پلیز بسم اللہ بیٹا نوجوانوں ایک دن آپ کھجورہ پہ اتار دیتے مالک نیچے کھڑا کھجورہ پہ سڑ دیتے مالک دے چاچے دا پتر آکے کہنے لگا یار او مقام کو بات ایک محمد آئے نے سنے ہیں او رب نال ملان دے تے سورے مدینے والے جا کے کو ہاتھے کو قدم پہ چومد ہے مابا نو انج لگا جو میں زمین تے ڈگ جانا ہے دوڑ کے نیچے آکے تے اس کہنے لگے اپنے مالک دے چاچے دے پتر نو آج جڑی گل کی تھی ذرا پھر کری مالک نے منہ تے تھپڑ ماریا کہنے لگا مالک دیاں گلاں چ بولنا چل کھجورا اتار اوپر والی ٹہنی تے بیٹھ کے تے ادھر ویکھن لگ پے جدھر انہوں نے اشارہ کیتا سی
ادھر آئے شام ویلے جدو چھٹی ملی نا تے ماں باپ دا دل کرے محبوب دی بارگاہ تے دوڑ کے جاواں، پر خیال آیا نہیں پہلے نشانیاں بھی تے پوریاں کرنیاں نا۔ گرامی قدر حضرات، سارا کھجوراں دا باغ پھر کے جڑیاں پکیاں کھجوراں سن سرخ رنگ دیاں بڑیاں پیاریاں، انہوں کٹھیاں کر کے تے گفٹ پیک بنایا ہی ہوئے گا، سونا جا گفٹ پیک بنا کے تے ٹور پہ مقام قباء والے صحابہ بیٹھے، جا کے نہ تے ایک صحابی تے کندھے تے ہاتھ رکھ کے کہندے نے او کتھے وے جڑا رب نال ملاندا ہے؟ انہیں اس طرح کر کے میرے نبی وال جدو اشارہ کیتا نا، اشارے دے پیچھے جدو نگاہاں لے کے مابا گیا تے نگاہاں جدو مصطفیٰ دے چہرے تے پئیاں تے دل آؤ گیا۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل بے کالے کنڈل زلف ماہی دے جال جھلے ہن کیڑا اکھ نل اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا، دل تے ہو گیا۔ میں کیڑا رنگ دیواں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مرا پھونک دیا سب تن من دھن۔ ماں باپ دوڑ کے دل کرے قدم ہی چوملا، پر اپنے آپ نو کہنے ایک باری ٹھہر تو صحیح نشانیاں تے پوریاں کر لئیے۔ کھجوراں رکھ کے نا سامنے تے کہنے لگے پردیسی آئے ہو تو سنیا بھوک لگی ہوئے گی تے میں بھی صدقہ دینا سی، تے کھجوراں صدقے دیاں لے کے آئے تے کھا لو۔ حضور نے کھجوراں والے ویکھیا، مابا والے ویکھیا تے حضور نے فرمایا صحابہ کھجوراں تقسیم کرو۔ صحابہ کھجوراں ونڈ رہے، ایک صحابی ایک کھجور پکڑی جاوے تے مابا نو خیال ویکھاں بھلا صدقہ کھاندا ہے کہ نہیں کھاندا، پر او کتے کھاوے سارا جگ تے او دے صدقے تے پالدا ہے۔ ہن مابا کہے میں ویکھا بھلا کھاندا کھجور کے نہیں کھاندا۔ نوجوانوں کھجوراں پیاں ونڈیاں جاندیاں، مابا ایک باری کھجور ول ویکھدا ہے، ایک باری حضور وال ویکھدا ہے، کدے کھجور وال تے کدے حضور وال، ساریاں کھجوراں بڑیاں گئیاں، ایک نہیں میرے نبی کھادی۔ کہنے لگا لو اے تے گل پکی ہوگی، شہر بھی کھجوراں والا ہے پر کھجوراں صدقے دیاں نہیں کھاندا۔ شام تک دید کیتی تے آگے گھر، نبی پاک بھی مقام قباء تو حضرت ابو ایوب انصاری دے گھر آگے۔ ایک دن پھر دل کیتا جا کے مل کے آواں تے پھر کھجوراں اس دن چنگیاں تے سرخ تے پکیاں تے آج کچیاں سکیاں کھجوراں لگیاں تے ایویں پکڑ کے تے لے گئے نبی پاک دی بارگاہ جا کے کہنے لگے جی آہ ہدیہ تے تحفہ لے کے آیا۔ اس دن چنگیاں پکیاں پر ہیں صدقے دیاں میرے نبی نہیں کھادی، اج ہیں سکیاں پر ہے تحفہ، پہلی کھجور میرے نبی کھادی۔ نبا کہندا لو بھئی گل بن گئی، صدقہ نہیں کھاندا ہدیہ کھا لیندا ہے۔ اے شہر بھی کھجوراں والا ہے، دو نشانیاں تے پوریاں ہو گیاں، ہن رہ گئی تیسری۔ ایک دن ماں باپ کھجوراں پہ اتارے تے کسی آ کے آکھیا کہ اے جنت البقیع وچ قبرستان دے نال ہی حضور جنازہ پڑھان آئے نے۔ ماں باپ دوڑ کے گیا، ویکھیا تے صحابہ تشریف فرماتے میرے نبی بھی بیٹھے، دو چادراں، ایک چادر دی میرے نبی بکل ماری ہے تے ایک دا تحمد مبارک پہنے آئے۔ نوجوانوں کدے ماں باپ آگے کدے پیچھے کدے دائیں کدے بائیں بیٹھ جائے، سنیا دے کدیاں وچ مورے نبوت
اج میں مورے نبوت دی نشانی ویکھ کے جانی ہے نوجوانوں کدے سامنے بیٹھ دائے کدے پیچھے بیٹھ دائے کدے دائیں کدے بائیں بیٹھ دائے آسان کر کے عرض کران مابا میرے نبی دے دوالے انج پھر دائے کہ میں لوگ کعبے دا طواف کر دے نوجوانوں جڑ ویلے میرے نبی دی نگاہ اٹھی مابا دے چہرے تے پہ گئی سرکار نے اپنی چادر دی پکل کھولی فرمایا مابا آ جا جو ویکھنا ہی میں وکھا دینا انہیں جدو مورے نبوت ویکھی مابا دیاں چیخاں نکل گئیاں مورے نبوت لب رکھے چمی جاندہ نالے روئی جاندہ تے رو کے کہن لگا کملی والیا گلی گلی رل گیا مینوں رب نال کسے نہیں ملایو میرے نبی پھڑ کے سینے لایا او دا متھا چمیا او دا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں وچ پھڑا ید اللہ فوق ایدیہم او دا ہاتھ پھڑ کے رب دے ہاتھاں چ پھڑا دیتا انہوں کلمہ پڑھایا تے اسلام تے داخل ہو گیا نوجوانوں ہن تواڈے ذہن چ خیال ہوئے گا اے مابا ہے کون ہے اے اوہی مابا ہے جڑا ایران تے ٹریا سی تے مابا پر جدوں مدینے مصطفیٰ دیاں عشق لے کے وادیاں چ آیا کلمہ پڑھایا تے میرے نبی نے انہوں نام دیتا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ او نبی پاک دے عظیم صحابی حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ نے جڑے فارس